اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہمارے چینل دعوت قرآن و حدیث کو لائک کریں اور بیل کا بٹن دبانا مت بھولیں۔ جزاکم اللہ۔ نبئ عبادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب العلیم۔ نبئ عبادی انی انا الغفور الرحیم۔ خبر دے دو اے محمد صلی اللہ علیہ وسلم میرے بندیاں انی انا الغفور الرحیم، کہ میں بے شک بخشنے والا رحم کرنے والا وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ، اور ایک عذاب میرا وہ بھی بڑا دردناک واجب الاحترام سامعین حضرات، اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام آقائے دو جہاں پیغمبر زمان سرور کون مکان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عظیم الشان نو میں اس وقت تلاوت کرن دا شرف حاصل کیتا اے مقام عظیم الشان اللہ مالک العلام ذوال جلال والاکرام دی عظیم الشان اور بابرکت کتاب دا 14واں سپارہ، سپارے دا رکوع چوتھا، سورت دا نام سورہ ہجر، سورت دا رکوع بھی چوتھا،
اللہ رب رحمان نے اس دنیا جہان دے اندر انسان دی آمد دے بعد اور انسان دی اس دنیا دے اندر رہائش پذیر ہون دے بعد رب کائنات نے مختلف اوقات دے اندر مختلف ادوار دے اندر مختلف انبیاء علیہم الصلاۃ والسلام نو بھیجیا کہ انسان اگر رستے تو پٹک جائے سیدھی راہ تو بھول جائے تو انبیاء دی جماعت انہاں نو حق و صداقت والا رستہ بتاندے جان تاکہ کوئی بندہ دانستہ یا نادانستہ طور تے جہنم دا بالن نہ بن جائے۔ انسان دی فطرت ہے کہ انسان کسے وقت بیمار ہوندا ہے، کسے وقت صحت یاب ہوندا ہے۔ آدمی جدو بیمار ہوندا ہے نا، جسمانی بیماری نو دور کرن واسطے جسمانی تکلیف نو دور کرن واسطے مختلف ڈاکٹر نہ مشورہ کردا ہے، حکیمہ اور طبیبہ نہ مشورہ کردا ہے کہ مینوں فلاں بیماری لگ چکی ہے تے اس بیماری دا ازالہ کی ہے، اے دا علاج کی ہے۔ اے وے انسان دی جسمانی بیماری۔ ایک کہ انسان روحانی طور تے بیمار ہوندا ہے۔ روحانی بیماری ادوں لگدی ہے جدو بندہ گناہ کردا، اللہ دی نافرمانی کردا۔ اے جدو گناہ کردا، اے دے گناہ دی وجہ تو اے دی روح بیمار ہو جاندی ہے۔ اور میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جدو بندہ گناہ کردا نا، او دے دل دے اتے کالے رنگ دا ایک نقطہ پہ جاندا ہے۔
اگر بندہ اس گناہ دی معافی منگ لیندا ہے، توبہ کر لیندا ہے، اس معافی، استغفار اور توبہ دی وجہ تو اے تے دل تے پین والا سیاہ نقطہ جیڑا ہے اللہ ہٹا دیندے نے۔ اور اگر بندہ اپنے اس گناہ تے بضد رہندا ہے، گناہ اپنے تے ہور پکا ہو جاندا ہے، تے کدی سوچن دی زحمت گوارا نہیں کردا، تے پھر گناہ در گناہ کردا ہے، نکتے پیندے جاندے نے، گناہ ہوندے جاندے نے، ایک وقت آندا ہے کہ اے دا سارا دل سیاہ ہو جاندا۔ اللہ اس بیماری تو بچن دا طریقہ کی ہے، جے بندہ گناہ کر لے، جویں جسمانی بیماری لگ گئی تے ڈاکٹر نے علاج کر دیتا ہے، انہیں کوئی انجیکشن لگا دیتا ہے، انہیں کوئی کیپسول یا دوائی استعمال کروا دیتی، اے جسمانی بخار تے جسمانی تکلیف رفع ہو گئی، تے اللہ اے جیڑی ساڈے روح نو بیماری گناہاں دی لگ جاندی ہے، گناہ تے ہر بندہ کر بیندا ہے، غلطی تے ہر بندے کولو ہو جاندی ہے، اللہ اس بیماری دا علاج کیے، فرمایا گناہ کر لو تے پھر میرے دروازے تے آ کے استغفار کرو، توبہ کرو، میں معاف کر دیواں، میں تہاڈی اے بیماری دور کر دیاں گا، رفع کر دیاں گا۔ اللہ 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 میں تیریاں قدرتاں تو صدقے جاواں تے تیریاں رحمتاں تے مہربانیاں تو قربان جاواں، کتنا تو اپنے بندیاں نال شفقت تے پیار دا مظاہرہ فرمایا۔ اے گناہگار بندے، دن رات تیریاں نافرمانیاں کرنے والے، دن رات تیریاں کتاباں دی حکم عدولی کرنے والے، اللہ دن رات تیریاں رسولاں دیاں نافرمانیاں کرنے والے، اے پھر بھی تیرے دروازے تے آ جان تے اللہ تو معافیاں دے قلم پھیر دینا۔ فرمایا ہاں ہاں میرے قرآن دے الفاظ نوٹ کر دے جاؤ، اور آمنہ دے در یتیم، امام الانبیاء حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دی سچی زبان تو نکلے ہوئے اونا موتیاں نو اپنیاں چولیاں دی زینت بنا کے لے جانا، شاید کہ اللہ ذوالجلال دے اس دربار دے اندر بیٹھ کے آج میری زبان تو نکلے ہوئے کوئی الفاظ تیرے تے میرے دل دی دنیا نو منور کر دے چلے جان، اور میری تیری نجات دا سبب بن جائے۔ اور سن لو ذرا قرآن دے الفاظ، اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، سونیا کہہ دیو نا میرے بندیاں نو، اینا گناہگاراں نو تے خطاکاراں نو، اینا عیباں وچ لتھڑیا ہویا میرے بندیاں نو میرے قرآن دیاں بولیاں سنا دیو۔ اللہ فرماندے نے نبّئ عبادی انی انا الغفور الرحیم وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ۔ دو طریقے نے، دو چیزاں نے
जेड़ियां रब्बे कायनात ने बयान फरमाइया ने। फरमाया सोनिया इन्हां मेरे बंदियां नूं जरा चंगी तरह समझा दिओ। नब्बे इबादी अन्नी अनल गफूरुर रहीम। और मेरे बंदो गुनाह करने वाले हो, मेरिया नाफरमानियां करने वाले हो, दिन रात मेरे सामने मेरा खा के ते मेरे गुनाह सामने करने वाले, मेरे खांदे हो मेरा खा के ते मेरे सामने ही गुनाह करदे हो। कतन तुहानू जरा भी इस बात का ख्याल नहीं जे आउंदा। ते जे कदी तुहानू ख्याल आ जाए ते फिर सुन लो अन्नी अनल गफूरुर रहीम। मेरा दरवाजा छड़ के किते लांबे ना जाया जे, मेरा घर छड़ के किते लांबे ना जाया जे, मेरा दर छड़ के होर पासे ना जाया जे। अन्नी अनल गफूरुर रहीम। और ऐबां च लिथड़ियो गुनाहां दियां पंडा चुक के आउण वालियो मेरे दरवाजे ते आ जाओ, सच्चे दिल नाल तौबा कर लो ते मैं तुहाडे सारे गुनाह ही माफ कर देवांगा। शैतान जेड़ा ना, शैतान अल्लाह दे दरबार विच ते कहन लगा ए मेरे अल्लाह, ए आदम बदले, आदम दी औलाद बदले, अल्लाह ये मिट्टी दा जेड़ा इंसान बनाया ही ए बदले मैनू जन्नत चो कढ़ दिता ही, मैनू अपने दरबार चो निकाल दिता ही, जलील कर दिता ही, रुसवा कर दिता ही। अल्लाह ए मिट्टी दे बावे दे बदले ते अल्लाह सोनिया मैनू इजाजत दे, मैनू भी छुट्टी दे दे। अल्लाह इन्ना तेरे बंदियां नू सीधे राह ते मैं भी नहीं हो रहन देना। ते पता की आंदा आंदा अल्लाह मैनू तेरी इज्जत दी कसम है, अल्लाह मैनू तेरे जलाल दी कसम है। और कामों की वालो इर्द गिर्द तो आने वाले हो साथियों, एक गल मसला होर भी समझदे जाओ कि शैतान भी कसम चुकी ते अल्लाह दी जात दी कसम चुकी। और तू कसम चुकना दुध पुत्र दी, तू कसम चुकना किसे दरबार दी, तू कसम उठाना किसे मिसार दी, तू कसम उठाना किसे दुनिया दियां होर चीजां दी। और रब्बे किबरिया दी कसम है, शैतान भी कसम उठाइए ते रब दे नाम दी कसम उठाई। आंदा की है अल्लाह मैनू तेरी इज्जत दी कसम है, अल्लाह मैनू तेरी जलालत दी कसम है, अल्लाह मैं इन्हां नू सीधे राह ते नहीं हो रहन देना। अल्लाह गुनाह करन ते मजबूर कर दिया रहना। ते जवाब पता की मिलता, अल्लाह फरमांदे ने ओ लईना इबलीसा गल सुन ले मेरी, मैनू अपनी जात दी कसम है, मैनू अपनी इज्जत दी कसम है, मैनू अपनी जलालत दी कसम है। ए जेड़े मेरे बंदे ने तू आना मैं इन्हां कोलों गुनाह करवांदा रवांगा ते मैं रब अपनी इज्जत दी कसम उठा के कहना वा ए मेरे बंदे जे गुनाह करते रहनगे ते मेरे कोलों आके मुआफियां मंगते रहनगे ते मैं मुआफ करदा रवांगा। मैनू अपनी इज्जत दी कसम है, मैनू अपनी जलालत दी कसम है, ये गुनाह करते रहनगे मेरे कोलों मुआफियां मंगते रहनगे ते मैं इन्हां नू माफ करदा रवांगा। आ वेख लै मेरे भाई, मेरे ते तुहाडे पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, मेरे आका फरमाते ने ओ मेरी उम्मत दे
لوگو جیڑا بندہ گناہ کر لیندا تے جیڑا بندہ گناہ کرن دے بعد پھر شرمندگی محسوس کردا پھر وہ پریشانی محسوس کردا پھر اپنے کیتے تے پشیمان ہو جاندا اوے اپنے گناہ تے نادم ہو جانا اپنے گناہ تے پشیمان ہو جانا تے اللہ کولو معافی مانگ لینا میرے آقا فرماندے نے جیڑا بندہ گناہ کر کے معافی مانگدا او انج سمجھے جویں اونے گناہ کیتا ہی کوئی نہیں یعنی توبہ جیڑی ہے نا توبہ تے استغفار جیڑا اے رب ذوالجلال نو اینا پسند ہوندا اینا پتہ جے کنا کو پسند ہے کنا کو چنگا لگدا تے جدو بندہ گناہ کر کے توبہ کردا معافی منگدا نا تے اللہ ذوالجلال نو کنی کو خوشی ہوندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے انج سمجھ لو حدیث پاک اندر موجود ہے آقا فرماندے نے انج سمجھ لو جویں ایک بندہ اجاڑ بیابان وچ اپنی اونٹنی تے سوار اس اونٹنی تے انہیں اپنے کھان دا بھی سامان رکھے آئے تے اپنے پین دا بھی سامان رکھے آئے جنگل بیابان کئی میل تک ایتھے آبادی کوئی نہیں ایتھے انسان نظر آوندا کوئی نہیں دور تک ایتھے آبادی دا نام و نشان کوئی نہیں تے میرے آقا فرماندے نے اے بندہ نا اپنی سواری اپنی اونٹنی ایک پاسے چرن واسطے چھڈ دا تے آپ ایک درخت دے سائے تھلے لمما پے جاندا جھٹ آرام کرن دا ارادہ کردا تے ٹھہر کے جدوں اکھ کھلی نا جاگ آئی تے ویندا اونٹنی کوئی نہیں نظر آوندی پریشان لبدا تلاش کردا تے دور تک سواری نظر نہیں آوندی آخر بندہ پشیمان ہو جاندا پریشان ہو جاندا آندا اللہ کھان دا سامان بھی او دیتے ہی سی تے پین دا سامان بھی او دیتے ہی سی اللہ جے مینوں کھان واسطے نہ لبیا ایتھوں تے میں تر پواں تے کئی مہینے تردا رہواں اللہ مینوں کیتے آبادی شاید نظر نہ آئے تے ہن کی کرا اے ہر پاسوں مایوس ہو کے نا تے ہن اے بندہ اسے درخت دی چھاویں آ کے پھر لیٹ جاندا تے موت دا انتظار کردا ہوندا اللہ اینا جنگلے چ ٹر کے جو مرنے کوئی آبادی نہیں لبنی پنڈ شہر نہیں لبنا تے ایتھے بہ کے میں موت دا انتظار کرنا وا لمے پہ جاندا بھوک لگی ہے پیاس لگی ہے اے بندہ سرانے باندھے کے لیٹے آئے کچھ تھوڑا جا وقت گزریا اکھ کھلی تے اونٹنی کول چر دیے پئی اتے کھانے دا سامان بھی ہے پین دا سامان بھی ہے چھتی نہ اٹھ کے بہ گیا اکھا ملدا اپنی اونٹنی ویندا کھان پین دا سامان ویندا تے خوشی وچ آ کے آندا اللہ تو کڈا مہربان ہے اللہ تو کڈا رحم والا ہے اللہ سونیا تو کڈا غفور الرحیم ہے اللہ تو میرا بندہ تے میں تیرا اللہ جوش میں چاہ کے ہوش بلا بیٹھا اللہ جوش نال ہوش بھی رکھنا عطا فرما ورنہ بہتے ہوش وچ نہیں رہندے جدو جوش وچ آوندے نے تے اے بندہ بھلا بیٹھا ہوندا اللہ تو کڈا چنگا ہے تو میرا بندہ تے میں تیرا رب فرشتے آندے نے اللہ اے کہ کوئی تے کفریہ کلمہ اللہ فرماندے نے او اینے خوشی وچ آ کے کہہ دتا تعریف تے میری کرن دا ارادہ کیتا سو جویں آندا مینوں اوویں ہی منظور ہے چھد کے جاواں میرے آقا فرماتے نے جنہ اے بندہ خوش ہوندا نا اینو اپنا کھان پین دا سامان لب گیا جدو بندہ گناہ کر کے توبہ کردا رب نو اے دے نالوں بھی زیادہ خوشی ہوندی ہے
سبحان اللہ سبحان اللہ۔ اس واسطے میرے بھائیو آؤ ذرا اللہ دے دروازے تے او دے دروازے تے آ جا، اپنی جبین نیاز نو چکا کے تے او دے کولو اپنے گناہاں دیاں معافیاں منگدا جا، توبہ استغفار۔ اور میرے تواڈے پیر و مرشد آمنہ دے در یتیم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ السلام دا سچا فرمان بھی نوٹ کر کے لے جا۔ اور میں تے تو تے گناہ کرنے ہیں نا، سارا دن گزردا ہے تے گناہاں اندر، رات گزردی ہے تے گناہاں اندر، جے مکان وچے تے گناہاں اندر، جے دکان تے بیٹھے تے گناہاں اندر، جے لین دین دا معاملہ ہے تے گناہ ہی گناہ ہے۔ پر دوستا استغفار دا کدی خیال نہیں آیا، اللہ کولو بخشش دا کدی خیال نہیں آیا۔ پر آنا ذرا، اور جنوں رب نے جنت دے سرٹیفکیٹ عطا کر دیتے ہیں، جس مصطفیٰ نے اپنے صحابہ نو جنت دے ٹکٹ عطا فرمائے، ذرا اس نبی دا انداز تخاطب بھی ویکھ لے اور اس پیغمبر دی عادات تے غور کر لے۔ اللہ ذوالجلال دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، حدیث پاک اندر موجود ہے، اللہ ذوالجلال دے اس پیارے پیغمبر دے صحابی بیان کر دینے، فرما دینے وَأَنِ الْأَغَرِّ بْنِ سَيَارِ الْمُزَنِّ رضی اللہ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا ایہا الناس توبوا الی اللہ واستغفروہ فإنی اتوب فی اليوم مئات مرات رواہ مسلم۔ میرے آقا علیہ السلام دا فرمان سن لو، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، میرے آقا اپنی زبان تو اعلان کر دینے، یا ایوہ الناس، اے تمام دنیا جہان دے لوگو، لیندے والے ہو، چڑھ دے والے ہو، صدقے جاواں، شمال والے ہو، جنوب والے ہو، مشرق والے ہو، مغرب والے ہو، اپنے ہوتے بیگانے ہو، اور رب ذوالجلال دی قسم ہے، آؤ نظرہ نبی دا فرمان سن لو، آؤ فرمان دینے، یا ایوہ الناس، اور دنیا جہان دے لوگو، توبو الی اللہ، اللہ کولو اپنے گناہاں دی توبہ کریا کرو، اپنے گناہاں دی توبہ کریا کرو، واستغفروا، تے استغفار بھی کریا کرو۔ تے میرے آقا فرماتے ہیں فإنی اتوب فی اليوم مئات مرات، اور دنیا دے لوگوں میں نبی ہو کے میں ایک دن وچ رب کولو 100 وارا بخشش مانگنا۔ اور اسی گناہگار خطاکار سیاہکار تے اسی گناہ کرنے ہاں تے او دے تے ڈٹ جانے ہاں، گناہ کرنے ہاں تے او دے تے بزد ہو جانے ہاں، گناہ کرنے ہاں تے او دے تے پکے ہو جانے ہاں۔ تے میرے آقا علیہ السلام فرماتے ہیں میں نبی حالا میرے مصطفیٰ دا گناہ ہے ہی کوئی نہیں، بولو گناہ ہے ہی، نبی دا گناہ ہے ہی کوئی نہیں، نبی ہے ہی معصوم عن الخطا ہے۔ میرے آقا فرماندے نے میں ایک دن وچ اپنے رب کولو 100 وار بخشش دی دعا کرنا وا، 100 وار استغفار کرنا۔ میرے بھائی اسی گناہگار، اللہ کولو دعا ہے اللہ سانو بھی گناہاں کولو توبہ دی توفیق عطا۔ اللہ اللہ ویکھو نا ذرا غور کر دے جاؤ،
اللہ دے قرآن دے الفاظ نو اپنے ذہن نشین کر دے. گل توبہ دی ہو رہی ہے نا, گل استغفار دی ہو رہی ہے, تے رب ذوالجلال دے قرآن دے الفاظ نو سن لے تے اپنے دل و دماغ تے نوٹ کر لے. اللہ فرماندے نے وَاكْتُبْ لَنَا فِي هَٰذِهِ الدُّنْيَا حَسَنَةً وَفِي الْآخِرَةِ إِنَّا هُدْنَا إِلَيْكَ قَالَ عَذَابِي أُصِيبُ بِهِ مَنْ أَشَاءُ وَرَحْمَتِي وَسِعَتْ كُلَّ شَيْءٍ فَسَأَكْتُبُهَا لِلَّذِينَ يَتَّقُونَ وَيُؤْتُونَ الزَّكَاةَ وَالَّذِينَ هُمْ بِآيَاتِنَا يُؤْمِنُونَ. ترجمہ کی ہے, ترجمہ سن لو. میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام تے اللہ نے اپنا قرآن نازل فرمایا تے کی آکھیا سونیا, کالا عذابی اصیب بہی من اشاء, میں عذاب کراں گا جنوں چاہواں گا, یعنی جڑے میرے نافرمان نے, جڑے میریاں نافرمانیاں کردے نے, انہاں چو چن چن کے میں عذاب کراں گا. تے اللہ فرماندے نے وَرَحْمَتِي وَاسِعَتْ كُلَّ شَيْءٍ, میری رحمت کسے واسطے خاص نہیں, یہ تے پھیل گئی ہے. ایک نا پینڈو جہا بندہ, پینڈ دے رہن والا, شہروں ہٹوا سی, تے میرے آقا دے کول آیا, بہ گیا, نماز پڑھی تے واپس جان لگا نا, تے ایک دعا کردا ہے, آندا ہے اللہ میرے تے بھی رحمت کر تے پیارے محمد تے بھی رحمت کر. ایک گل وچ ہور کہہ گیا, آندا اللہ جیڑی ساڈے دوواں تے رحمت کرنی ہو نا, اے دے چوں کسے تیسرے نو نہ حصہ دے دے, اے دے چوں کسے تیسرے نو تیسرے نہ حصہ دے دے. تے میرے آقا فرماندے نے کڈا عجیب بندہ ہے, انہیں رحمت اللہ دی خاص کر دیتی ہے, حالاں اینوں پتہ نہیں اللہ دی رحمت دے 100 حصے نے. کنے نے؟ اللہ دی رحمت دے 100 حصے نے. ایک حصہ اللہ نے او رحمت دا ساری دنیا نو ونڈ دیتا ہے. جنہ پیار ہے نا, ماں اپنے پتر نال پیار کر دیے, پتر اپنے پیو نال پیار کردا, خاوند بیوی نال پیار کردا, بہناں بھراواں نال پیار کر دیا نے, یار یاراں نال پیار کردے نے, سجن ساتھی ساتھیاں نال پیار کردے نے. او اے تے انساناں دا پیار ہے نا, مرغی اپنے بچیاں نال پیار کر دیے, مجھاں گاواں اپنے بچیاں نال پیار کر دیا نے. اینا پہ ایمان نہ دسو ہاں, کوئی ماں ایسی ہے جیڑی اپنے بچے نو اپنے ہتھی اگ وچ سٹ دے؟ کوئی ماں ایسی نہیں جیڑی اپنے بچے نو اپنے ہتھی اگ وچ سٹنا گوارا کرے. اینا پیار ماں اپنے بچے نہ کر دیے, اے آندی ہے میں مر جا تے مر جا, میرے پتر دا وال بھی ونگا نہ ہوئے. اے سارا دنیا وچ جنہ پیار ہے, ایک حصہ اللہ نے ساری دنیا نو ونڈیا ہے, تے 99 حصے اپنے کول ہی رکھے نے. تے پتا جے کدوں ونڈنے نے؟ قیامت دا دن ہونا, محشر دا میدان لگا ہونا, تے اللہ نے اپنی رحمت دے دریا بہا دینے نے. گناہگاراں نو معافیاں مل رہی نے. ہائے صدقے جاواں, ایک بندہ نا جہنم دے اندر سڑدا پیا تے بڑیاں چیخاں ماردا پیا, روندا پیا, آہو زاریاں کردا پیا,
تے رب ذل جلال فرماندے نے او کی ہویا تینوں تو بڑا رولا پانا ہے تیرے نال ہور بھی ہے نے تے تو بڑا شور پایا گل کی ہے آندا اللہ جہنم دا عذاب بڑا ڈاڈا ہے اللہ جہنم دا عذاب بڑا سخت ہے اللہ سونیا مینوں جہنم چوں کڈ دے اللہ جے آکھیں جے اجازت دے میں تے میں جہنم چوں نکل کے کنارے تے نہ بیٹھ جاؤں اللہ فرماندے نے اچھا انج کر میں تینوں کنارے تے بٹھا دینا اگوں سوال نہ کری اگوں سوال اگوں نہ سوال کری چل میں تینوں جہنم دے کنارے تے بٹھا دینا کڈ کے نا تے جہنم دے کنارے تے بٹھا دیتا بیٹھا تے انج سامنے نظر مار دا تے ایک بڑا ہرا بھرا درخت نظر آ رہا ہے بہ کے آندا اللہ تکلیف تے ایتھے بھی بڑی ہے جہنم بل دی ہے پئی اللہ بڑی تکلیف جی آنکھیں تے آ درخت دی چھاویں نہ ہو جا اللہ فرماتے نے تو تے آندا سے ہن نہیں اگوں کو جاندا تے پھر اکھن لگ پے آندا اللہ آخری وار ہے رحمت دا اندازہ فرمانا اللہ آخری وار ہے ایک بار اجازت دے دے اوتھے تر جا اگوں نہیں تیرے کولوں کچھ منگدا اوتھے چلا گیا فرمایا جا تر جا اوتھے تر گیا تے اگوں ایک ہور درخت نظر آیا او دے نالوں بھی گہرا او دے نالوں بھی وڈا تے آندا اللہ جے آکھیں تو اوتھے نہ ٹر جا اللہ فرماندے نے پھر وعدہ خلافی آندا ہن آخری بار فرمایا جا ٹر جا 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 ٹر جا ٹر گیا جا کے بہ گیا تے اگوں ہن جنت دا دروازہ نظر آ رہا ہے اگوں ہن جنت دا دروازہ نظر آ رہا ہے ہن سوچی پیا کراں کی پھر آکھاں تے دل کڈ کے پھر آندا اللہ جے آنکھیں تے جنت دے بوئے چ بہ جا اللہ فرما دے بار بار وعدہ خلافی آندا اللہ آخری گل ہن نہیں کچھ منگدا فرمایا جے انجے تے جا بہ جا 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 بہ جا اوتھے جا کے بہ گیا نا تے اندروں ہن جنتیاں دے بولن دی گلاں کرن دی آواز آ رہی ہے اندروں میٹھیاں میٹھیاں ہواواں آ رہیاں نے اندروں جناب خوشبوواں دے ہلے آ رہے نے ہن سوچی پیا جے ہونا کھیا تے کتے پھر پہنچو اوتھے ہی نہ سٹے آ جاواں رب کتے غصے چ نہ آ جا آندا اللہ جے آنکھیں تے اندر نہ وڑ جا بندیا انی وعدہ خلافی اللہ اے دے چ کوئی شک نہیں میں گناہگار ہاں پر تیری رحمت دا بھی تے ٹکانا کوئی نہیں نا اللہ جے آکھے تو تر جا فرمایا جے اینا ہی بھروسہ ہی تے جا ٹر جا جا جنت وچ جا جنت وچ تر جا جنت ٹر گیا دروازہ کھل گیا اندر وڑ گیا تے دنیا ہی دنیا جی میں ایتھے پیر رکھن نو تھان ہی نہ لبدی پئی دنیا ہی دنیا ادھر ویندا ادھر ویندا ادھر ویندا آندا اللہ ایتھے تے تل دھرن نو تھان نہیں آ تے گیا وا ہن رواں گا کتھے اللہ فرماندے نے بندے آ جنہ زمین و آسمان دا سن سی جے اونی جگہ تینوں دے دیاں تے راضی ہو جائیں گا تے پتہ کی آندا بندہ نا پھر بھی آندا اللہ میں گناہگار جا بندہ وا تے تو تے غفور الرحیم ہے اللہ میرے ورگے گناہگار نال مذاق کیوں کرنا پیا ہائے ہائے اللہ میرے جیسے گناہگار نال مذاق پیا کرنا اللہ فرماندے نے او کملے تینوں پتہ نہیں میں چاہواں تے اے تو 10 گنا زیادہ تینوں عطا کر دیواں میرے خزانیاں وچ کمی کوئی نہیں ہے بولو رب دے خزانیاں وچ کمی
اللہ دے خزانیاں وچ کمی کوئی نہیں، او دی رحمت دے وچ تے گھاٹا ہی کوئی نہیں، او تے آپ آوازاں دیندا آپ بلاندا پیا، او فرماندے نے ادھی راتی رحمت رب دی، اوے ادھی راتی رحمت رب دی، کرے بلند آوازاں اے منگن والے کا سب منگتے ہی، اور سب منگتے ہی بیٹھے نے، منگن والے کارن کھلئی اس داتا دا دروازہ، اس سخی دا چھڑ دروازہ تے جو غیراں وال جاوے او نا مراد رہے وچ دنیا کدی مراد نہ پاوے، اس رب دے دروازے تے آہاں اللہ ذوالجلال تیرے گناہاں نو معاف کر دے، اللہ تیریاں خطاواں تو درگزر ہو جائے، اللہ ذوالجلال تیرے عیباں دی پردہ پوشی فرما لے۔ میرے بھائیو میرے برادر آؤ حضرہ قرآن سن لو، گل توبہ دی ہو رہی ہے، کتھے کتھے اللہ نے توبہ نو استعمال فرمایا، کتھے کتھے توبہ دے الفاظ اعلان کر کے دسے نے، سن لو قرآن اے سپارہ 9ویں تے سورت دا نامی سورہ اعراف، اللہ فرماندے نے وَلَمَّا جَاءَ مُوسَىٰ لِمِيقَاتِنَا وَكَلَّمَهُ رَبُّهُ قَالَ رَبِّ أَرِنِي أَنظُرْ إِلَيْكَ قَالَ لَن تَرَانِي ولكن انظر الى الجبل فإن استقر مكانه فسوف تراني فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صاعقا۔ جناب موسیٰ علیہ السلام جدو اللہ نہ ملاقات کرنے واسطے تشریف لے گئے تے پتہ کیا اللہ میں تیرے نہ گلاں تے کرنا پیا وے، اللہ سونیا میں تیرے نہ گفتگو تے کر رہا ہاں تے میرے یا ربا میرے دل دی ایک خاص تمنا موسیٰ ہوگی، آندے نے رب آرنی انظر الیک، اللہ مینو اپنا آپ وکھا، مینو اپنا آپ، اللہ مینو اپنا آپ تے وکھا دے۔ اللہ فرماندے نے اے میرے موسیٰ لن ترانی، تو مینو ویکھ سکدا ہی، لن ترانی اے میرے موسیٰ تو مینو ویکھ سکدا ہی نہیں، اللہ میں ویکھنا۔ بچہ جی میں زدے پہ جاندا نا رب نال نبی، ہائے ہائے اے لاڈیاں ہون ڈیاں پیار دیاں گلاں نے، اللہ میں اللہ فرماندے نے موسیٰ نہیں ویکھ سکدا، اللہ میرا جی کردا میں ویکھا، فرمایا اچھا پھر انج کر وَلَٰكِنْ انظُرْ إِلَى الْجَبَلِ، اے پہاڑ وال ویکھ، جے تے پہاڑ اپنی تھا سلامت رہا تے پھر تو بھی مینوں ویکھ لیں گا، تے جے اے سلامت نہ رہا تے تو بھی مینوں نہیں ویکھ سکدا۔ جناب موسیٰ پہاڑ وال ویندے نے، اللہ اپنے تجلا تھوڑا جا پہاڑ تے کیتا، پہاڑ ٹوٹیا، موسیٰ بے ہوش ہو کے ڈگ پے، فرمایا فَلَمَّا أَفَاقَ، تے جدوں ہوش آئی تے کی آندے نے قال سبحانک تبت، قال سبحانک تبت الیک وانا اول المؤمنین۔ اے
میرے ہوش آئی نہ ہوش آئی تے جناب موسیٰ علیہ السلام اللہ ذوالجلال دے سامنے نے تے آندے نے اللہ سونیا سبحانک تو پاک تو اللہ تو پاک توب تو الیکا اللہ میں جیڑی زد کر بیٹھا میں او دے تو توبہ کرنا وا معذرت خواہاں توب تو الیکا اللہ میں اپنے اس کام دی معذرت کرنا وا پتہ اے لگا کہ اللہ دے نبی جیڑے نے او بھی تے اپنے رب کولو باوجود معصوم عن الخطا ہون دے گل گل نال معذرت کر رہے نے گل نال معافیاں منگ دینے پہ میرے بھائیو میرے برادر آہ ذرا اللہ دے قرآن نو سن لیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمانو بھی اپنے ذہن وچ رکھ کے لے جا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بندہ گناہ کر لیندا نا پھر توبہ کا اللہ سانو توبہ دی توفیق عطا فرما چاہے اب دیکھو نا مولانا رومی نے اپنی مثنوی دے اندر ایک آیت لکھی ہے فرماندے نے ایک بادشاہ دے دربار اندر نا کچھ لوگ ملازم نے کوئی عورتاں نے تے کئی مرد نے ان عورتاں اندر ایک مرد ایسا جدی آواز شکل اے بیبیاں نہ ملدی تے کئی مرد ایسے ہوندے نے جنہاں نو ساری زندگی داڑھی نہیں ہوندی ایک تے وے نا داڑھی آئی نو اسی لوائی رکھنے اے داڑھی دی قدر پوچھنی آ تے انہاں کولو جنہاں نو ہوندی نہیں تو تے نہیں نہ جاندا انہاں نو پوچھ جنہاں نو آئی نہیں اللہ نبی دی اے سنت رکھن دی بھی توفیق عطا فرمائے اے دی شکل و شباہت بیبیاں نہ مل دیے تے انہیں نا اپنے آپ نو عورت ظاہر کر کے تے بیبیاں اندر ملازمت حاصل کر لئیے دن گزر دے گیا وقت گزر دا گیا ایک دن بادشاہ دے گھر وچوں کوئی ہیرا گم ہو گیا کوئی موتی گم ہو گیا تے آندے نے اے جیڑیاں گھر دیاں نکرانیاں نے اے جیڑیاں کر دیاں ملازماں نے انج کرو نا انہاں دی تلاشی کیتی جائے انہاں دی تلاشی لو جامع تلاشی اے ٹھیک ہے انج کر کے انہاں دی تلاشی لین واسطے آرڈر جاری کر دیتا گیا تے اے جڑا مرد ہے نا تے بیبیاں چ رہندا اے اللہ دی نافرمانی کردا تے بدکاری بھی کردا گناہ بھی کردا تے پھر معافی منگ لیندا پھر گناہ کردا تے پھر معافی منگ لیندا پھر گناہ کردا تے پھر معافی منگ لیندا اج نا وقت ہی بڑا عجیب آ گیا اللہ ذوالجلال دے دربار وچ روندا پیا وکھرا جا کے پتہ لگا نا اج پتہ لگ جانا انہاں تے کپڑے لا کے تلاشی کرنی ہے تے جدوں میرے جسم دے کپڑے لتھن گے بادشاہ نو پتہ لگ جانا تے اے بادشاہ نے میری تے گردنی اڑا دینی ہے مار دے گا بادشاہ مینو قتل کروا دے گا تے اے جیڑا نا وکھرا جا کے اللہ ذوالجلال دے دربار وچ رون لگ پیا گڑ گڑان لگ پیا تے اپنے رب دے سامنے ترلے مار لگ پیا آندا اللہ اے میرے اللہ تے ان شاعر نے گل بڑی عجیب کی فرماندے نے گفت یا رب توبہ و عہدہ برگشتہ گفت یا رب توبہ و عہدہ برگشتہ
اے میرے اللہ میں بڑا عرصہ توبہ بھی کردا رہا واں تے اس توبہ نو توڑدا بھی رہا واں اللہ سونیا اج تے مینوں ہر پاسے موت ہی موت نظر آ رہی ہے اللہ ہر پاسے مینوں موت ہی موت نظر آ رہی ہے اے میرے اللہ اے خدا اے مصنوی والا لکھ دیا آندا اے خدا آنکن اے میرے اللہ تو تے جان اللہ تو تے پہچان میں انہیں گناہ کیتے نے انیاں بدیاں تے عیب کیتے نے اللہ اج راز کھل جانے نے تے مینوں قتل کر دیتا جانا اللہ اج میں سچے دل نال توبہ کرنا وا اج دے بعد گناہ نہیں کراں گا لکھ دے نے اے جدوں تلاشی ہو رہی ہے تلاشی لیندیاں جدوں اے دے قریب آئے اے دے جسم نو ہاتھ لایا تے بے ہوش ہو کے ڈگ پیا آندا اللہ سچے دل نال میں تے توبہ کر لئیے اللہ جے میرا راز کھل گیا تے مینوں قتل کر دیتا جانا اے بے ہوش ہو کے ڈگ پیا تے کسے آواز دیتی اوے تلاشی بند کر دیو موتی لب گیا ہے تلاشی بند کر دیو موتی لب گیا ہے میرے بھائیو میرے برادر جدو بندہ سچے دل نال اللہ سل جلال دے دربار وچ آ کے توبہ کر لیندا اپنے گناہاں دیاں معافیاں مانگ لیندا اللہ فرماندے نے میں اپنے انہاں بندیاں دے گناہاں نو آپ ہی معاف کر دینا ویکھو نا ہن اساں تے سمجھ لیا گناہ بھی کردے رہنے ہاں تے ویکھو جی ہن کنی کو توبہ کریے کنی کو استغفار کریے اللہ فرماندے نے کل یا عباد الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ او گناہ کرنے والے ہو میرے ہو بندے ہو لا تقنطوا من رحمت اللہ اور دودھا چ پانی پان والے ہو لا تقنطوا من رحمت اللہ اور لوکاں دیاں تیاں بہناں دی عزت وال تکن والے ہو لا تقنطوا من رحمت اللہ یتیمہ دا مال کھا جان والے ہو لا تقنطوا من رحمت اللہ غریباں دا مال ہڑپ کر جان والے ہو لا تقنطوا من رحمت اللہ کٹ تولن والے ہو تے مندہ بولن والے ہو لا تقنطوا من رحمت اللہ ان اللہ اے بندیو میری رحمت تو مایوس نہ ہوو میری رحمت تو نا امید نہ ہوو لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جمیعا میرے کو معافی منگو میں معاف کر دے گا ہون ویکھو نا سانو تے نہیں نا خیال اسی گناہ کرنے آتے تد کوئی پرواہ نہیں یتیمہ دا مال کھا رہے آتے تد کوئی پرواہ نہیں اور سن لو ایک گل تے اے وے جدو بندہ گناہ کردہ نا جے معافی منگے تے اللہ معاف کر دیں بلکہ اگر سچے دل نال توبہ کرے اللہ فرماندے نے میں اے دے گناہاں نو بھی نیکیاں بنا دے لیکن جے کسے یتیم دا مال کھادا ہے تے او معاف ہونا اے گل بھی ذہن چ رکھ لو اے مطلب نہیں کہ ساری زندگی یتیماں دا مال کھاندا رہیا ساری زندگی غریباں تے ظلم کردا رہیا ساری زندگی لوکاں تے ظلم کاندا رہیا تے آخر تے جا کے توبہ کر لے تے آکھے اللہ معاف کر دے گا اللہ فرماندے نے تو شرک کر لے توبہ کرے گا تے میں معاف کر دیواں گا شرک معاف ہو سکتا ہے شرک معاف حالہ شرک
سارے گناہاں تو وڈا گناہ، لیکن اے دا تعلق رب نال، کدے نال ہے؟ اے دا تعلق رب نال ہے۔ اللہ فرماندے نے جتھوں تک میری گل ہے جے شرک کر لیں گا تے میں معاف کر دیواں گا، پر جے کسے یتیم دا مال کھا لے ہوئی تے او میں بھی نہیں ہوں معاف کر سکدا، او معاف کرانا ہی تے اسے یتیم کو جا کے کروا۔ جے کسے ظالمہ کسے غریب تے ظلم کر بیٹھے اس ظلم دا ازالہ میں نہیں کراں گا، او ہی کرے گا۔ او دے کولو جا کے معافی مانگ، او دے کولو جا کے معذرت کر، او معاف کرے گا تے تد ہی اللہ بھی معاف کرے گا۔ دوستا اے تے سوچ دو تے آنا اجے کتھے توبہ دی ایڈی کیڑی کالی پئی، اجے تے میں جوانا، اجے تے میں بڈھیا ہونا، پھر میں بیمار ہونا، پھر کچھ 4 سال منجی تے رلنا، تے پھر جا کے کتے مرنا موت آنی ہے، حالاں تینوں پتہ نہیں، اور جوانی وچ توبہ کریں گا۔ میرے آقا فرماندے نے اور جدو کوئی سایہ نہیں ہونا اللہ انہوں اپنے عرش دا سایہ عطا کر دیں گے۔ در جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری، در جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری، وقت پیر گرگ ظالم میشواد پرہیزگار۔ پتہ کی آندہ در جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری، اور جوانی وچ جے توبہ کر لیں تے اے نبیاں والا طریقہ ہے۔ در جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری، وقت پیر گرگ ظالم میں شواد پرہیزگار۔ بڈھیا ہویا تے بگیاڑ بھی آندا میں کدی بکری کسے دی کھادی نہیں، وقت پیر گرگ ظالم میں شواد پرہیزگار۔ بڈھا ہویا تے بگیاڑ بھی آندا میں کدی کسے دی بکری پیڑ نہیں کھادی۔ بڈھے ہو چلو توبہ کر لے، پاویں بڈھیا ہویا ہی کر لے، اللہ توبہ دی توفیق عطا فرما دے۔ تو نہیں ویندا، تو نہیں ویندا، تیرے سامنے کئی جوان جا رہے ہیں تے کئی بچے جا رہے ہیں، ایویں آساں لا کے بیٹھے ہیں، ایویں امیداں لا کے بیٹھے ہیں، اور تیرے سامنے کئی آپ تر گیا، کئی تیرے سامنے بیگانے تر گیا۔ تے مولانا نے نا بڑا پیارا نقشہ کھچیا تے گل کر دینے فرماندے نے اور بندے آ جہان اتے کرینا گمان ہوئے، ایویں دل لا کے بہ گئے بندے آ جان اتے کرینا گمان ہوئے، صدا نہیں ہو ایتھے رہنا کسے انسان ہوئے، صدا نہیں ہو رہنا ایتھے کسے انسان ہوئے۔ بڑے بڑے راجیانوں موت نے نہ چھوڑیا، جدے اتے دل آیا اوہ پھول توڑیا۔ آویکھ لے ایتھے تے نہیں نہ پتہ لگدا اس بغیچے چوں میں کتھے اپنا داود غزنوی لبا، میں اس باغ دے پھلا چوں کتھے اپنا سلفی مرحوم لبا، میں اس باغ دے پھلا چوں کتھوں محدث روپڑی لبا۔ اس موت نے پھول توڑ لینے میں کتھوں علامہ ظہیر لبا، میں اپنے اس منبر دے شہزادے سید عبدالغنی تینوں کتھوں لبا، میں اس منبر دے شاہ سوار یزدانی شہید تینوں کتھوں لبا۔ موت نے کڈے کڈے سونے پھول توڑ لینے، اے بڑے بڑے راجیانوں موت نے نہیں چھوڑیا، جدے اتے دل آیا اوہی پھول توڑیا، تے ہرے برے باغ کئی ہو گئے ویران ہوئے،
ਭੈਣਾਂ ਨੂੰ ਵੀਰ ਛੱਡ ਗਿਆ ਨੇ, ਵੀਰਾਂ ਨੂੰ ਭੈਣਾਂ ਛੱਡ ਗਈਆਂ ਨੇ, ਭਾਈਆਂ ਨੂੰ ਭਾਈ ਛੱਡ ਗਿਆ ਨੇ, ਨਿੱਕਿਆਂ ਨਿੱਕਿਆਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਬਾਪ ਛੱਡ ਗਿਆ ਨੇ, ਜਵਾਨ ਔਲਾਦ ਨੂੰ ਬੁੱਢੇ ਮਾਪੇ ਛੱਡ ਗਿਆ ਨੇ, ਕਈਆਂ ਜਮਾਤਾਂ ਨੂੰ ਖਤੀਬ ਛੱਡ ਗਿਆ ਨੇ, ਕਈਆਂ ਜਮਾਤਾਂ ਦੇ ਇਮਾਮ ਛੱਡ ਗਿਆ ਨੇ। ਬੜੇ ਬੜੇ ਰਾਜਿਆਂ ਨੂੰ ਮੌਤ ਨੇ ਨਹੀਂ ਛੋੜਿਆ, ਜਿਹਦੇ ਉੱਤੇ ਦਿਲ ਆਇਆ ਉਹੀ ਫੁੱਲ ਤੋੜਿਆ, ਤੇ ਹਰੇ ਭਰੇ ਬਾਗ ਕਈ ਹੋ ਗਿਆ ਵੀਰਾਨ ਓਏ, ਬੰਦਿਆ ਜਹਾਨ ਉੱਤੇ ਕਰੀ ਨਾ ਗੁਮਾਨ ਓਏ, ਉਚੜੇ महल ते कई सुनिया ने गलियां, उजड़े महल ते कई सुनिया ने गलियां, मालका ने कदों दिया कबरां जा मलियां, एक दिन होना तू भी मिट्टी दा निशान होए, बंदे आ जान उत्ते करी ना गुमान होए, सज्जना ते साथिया ने तैनू छड़ जावना, हस दिया महफिलां ने तैनू भुल जावना, सज्जना ते साथिया ने तैनू भुल जावना, हस दिया महफिलां ने तैनू भुल जावना, एक दिन तू भी होना मिट्टी दा निशान होए, बंदे आ जान उत्ते करी ना गुमान होए। ते गल बड़ी अजीब करदे, फरमांदे ने ए दुनिया दी मंडी उत्ते सौदाई व्यापार दा घाटा ओह खावे जेड़ा रब नू विसारदा। असां ते भुला दिता ना, कोई लोड़ नहीं, की जरूरत है, कोई जरूरत नहीं अल्लाह दे दरबार विच आके चुकन दी, कोई जरूरत नहीं अल्लाह दे सामने आके रोन दी, कोई जरूरत नहीं ओदे सामने आके गिड़गिड़ान दी। और दोस्तों तौबा करनी है ते सब तो पहला शिरक तो तौबा कर लो। कादे तो तौबा करनी है? और सब तो पहला शिरक तो तौबा कर लो कि शिरक रब्बे जुल जलाल दे नाल अगर कीता गया और इस हालत दे अंदर मौत आ गई, रब्बे जुल जलाल दी कसम है फिर हर गुनाह मुआफ हो सकता है, शिरक मुआफ नहीं हो सकता। और तेरी मेरी ते परवश ही उथे हो रही है जिथे शिरक दा सैलाब आया, जिथे कबरां दी पूजा आम हो रही है, जिथे दरबारां दी पूजा आम हो रही है। और काबा ते रब दी कसम उठा के कहना वा कि अगर तेरे नामे अमाल विच शिरक होवेगा, शिरक मुआफ हो सकदा? शिरक नहीं हो मुआफ होना। ओदा तरीका है वे कि झोली ओदे सामने फैला ले, अल्लाह मुआफ कर दे। रब फरमाते ने आ तू जा माफ मैं कर दे, आ तू जा माफ। ते नाले साडे ते असी शिकवा को ना हाँ, ओ जी वेखो साडियां ते रब दुआवां नहीं सुनदा। वेखो ना जी साडी ते हर पासे जिल्लत ही जिल्लत है, रुसवाई रुसवाई है। और खुदा दी कसम ए जिल्लत ए रुसवाई असा खुद पैदा की थी, और इस तो वड्डी रुसवाई होर की हो सकती है कि पूरे आलमे इस्लाम दे अंदर मुसलमाना दी ताकत है कि नहीं? बोलो, मुसलमाना दी जमईयत है कि नहीं? एटम बम इन्हां कोल है भी ने कि नहीं? ते इंडिया जैसा हिंदू बेगैरत इस कौम नू ललकार रहा,
اور ساڈے حکمران اے ترلے کرن دے احتجاج کرن دے اور جس قوم دی ذلت دا اگر اندازہ کرنا ہے اور اصل بات ہے کہ ساڈے او لوگ جنہ دے ہاتھ دے اندر زمام اقتدار ہے او پورے ایک منصوبے دے تحت پاکستان اندر بے حیائی بے شرمی بے غیرتی دی اڈے قائم کرنا چاہتے ہیں. پچھلے دنوں دے اخبارات گواہ نے انہوں نے آکھیا کہ ہون اگے تے برائی ہے ہی ایسی ہن امریکہ والا قانون جیڑا نا مرد نو مرد نال بدکاری دی اجازت دیتی جائے مرد نو مرد نال بدکاری دی اجازت دیتی جائے اور تواڈے ملک دے اندر ایسیاں کانفرنساں دے اہتمام ہو رہے ہیں اور سنا میں کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا وا کہ اگر ملک پاکستان دے اندر ایسی بغیرتی ایسی بدماشی ایسی فحاشی دے اگر اڈے قائم کرن دی کوشش کیتی گئی مسلمان کٹ سکتا ہے مر سکتا ہے لیکن پاکستان اندر ایسی بغیرتی دی اجازت نہیں دے گا. پاکستان دا مسلمان بریلوی ہے دیوبندی ہے شیعہ اہل حدیث ہے اے سب کچھ گوارا کر سکتا ہے لیکن پاکستان دے اندر ایسی بغیرتی دی اجازت نہیں دے گے. اب بولو اجازت دے گے گج کے بولو اجازت دے گے. اگر پاکستان اندر اسلامی ملک اندر جدیاں بنیاداں اندر ساڈے شہداء دا خون ہے جدیاں بنیاداں اندر کتاب و سنت دے حاملین نے اپنیاں گردناں پیش کی اور جس پاکستان دیاں بنیاداں ساڈے شہداء دیاں ہڈیاں تے وے اگر اللہ دی رحمت دا سہارا چاہنا پھر گناہاں دی توبہ کر کی کر لے پھر توبہ کر لے. اے دنیا دی منڈی اندر سودائے وپار دا گھاٹا اوہ کھاوے جیڑا رب نو وسار دا. اور تمہیں ہون سوچ اپنا کاموں کی والیا ارد گرد آنے والیا ساتھیا تمہیں ہون سوچ اپنا نفع نقصان ہوئے اساں تے گل پہنچا دینی ہے سنا دینی ہے اور تم بھی ہون سوچ اپنا نفع نقصان ہوئے بندے آ جہان ہوتے کرینا گمان ہوئے 90 عبادی انی انا الغفور الرحیم وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْعَلِيمُ. اللہ منو تے توانو کتاب و سنت نو سمجھ کے ایدت عمل پیرا ہون دی توفیق عطا. صدق اللہ العلی العظیم وصحب ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید. اللہ جتنے مسلمان بیمار ہوئے اپنی رحمت نہ شفاء کاملہ عطا فرما. اللہ بیماروں کو اپنی رحمت نہ صحت کاملہ عطا فرما. اللہ پریشانیاں دور فرما. اللہ بے اولاداں نیک اولاداں عطا فرما. اللہ اولاداں والے دی اولاداں نوں نیک بنا. اللہ جنہاں نوں اولاداں نہیں دتیاں اولاد نرینہ عطا فرما. اے میرے اللہ دکھیاں دے دکھ دور فرما. اللہ جیڑے نہ حق جیلاں چ پسے نے رہائیاں نصیب فرما. میرے اللہ جیڑے نہ حق مقدمہ چ پسے نے اللہ رہائیاں نصیب فرما. میرے اللہ سن سارے کو اپنے پیغمبر دا سچا تابع بنا فرما. اللہ سی گناہگار ساڈے گناہ معاف فرما. اللہ ساڈے دلاں دیاں نیک مراداں پوریاں فرما. اللہ ساڈے دلاں دیاں نیک عادات نوں پوریاں فرما. اللہ سی روحانی جسمانی بیماریاں اللہ ساڈیاں بیماریاں دور فرما. اے میرے اللہ ملک پاکستان
استحکام نصیب فرما اللہ پاکستان اندر نظام اسلام قائم فرما اللہ پاکستان اندر نظام اسلام قائم فرما میرے اللہ مقبوضہ کشمیر کے مسلمانوں کی مدد فرما میرے اللہ شانو منگن کا حل نہیں ہوتا اللہ تو تے دلاں دے پیت جان میں ساڈے دلاں دیاں نیک مراداں پوریاں فرما اللہ ساڈے دلاں دیاں نیک تمناواں پوریاں فرما برحمت خیر الراحمین صلی اللہ علیہ خلقہ محمد و آلہ و صحبہ اجمعین.